dann auch ein Tritt. Rabbah bichhad jaavi ka diyaar tera रब्बा यार मिला नहीं ते मार मुका लेना इस दुनिया तो रब्बा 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 यार मिला नहीं ते मार मुका लेना इस दुनिया तो किए تینوں واسطہ اپنے سگیاں دا ویدا سی شکدار جناب یار دیاں اڑیکاں کردا بھائی یار بیٹھ کے آوازاں ماردا کاماں دے ہتھ فرندیاں دے ہتھ پیغام بھیجدا تے کہندا سن سجنا دا دکی پاگل ہائے کہہ گئے نی بولی کیا بول کاما بول کاما Oh,